میرے پیغمبر دے اس یار نے مسلمانہ دے خلیفہ نے مسلمانہ دے امیر نے اللہ اکبر کبیرہ 22.5 لاکھ مربع میل دوتے اسلام دا پرچم لہران والے حکمران نے جناب جڑا ہے سن 644 دے اندر 23 ہجری دے اندر جڑا جناب اپنا آخری حج کیتا نال نہ صدقے قربان جاواں حج دی ادائیگی تو بعد دے اندر مینا تو فارغ ہوئے جمرات تو فارغ ہوئے اور یہ تو جناب چلے نا رستے دے اندر آوندے اللہ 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 جناب 15 ذوالحج واپس آوندے نے پہ مدینے دے ول تیاری ہے رات دے اندر جناب رات پہ گئے نہ صدقے قربان جاواں اینج جناب جتھے کوئی پروٹوکول نہیں اگے پیچھے جناب کوئی ایسا مسئلہ نہیں 22.5 لاکھ مربع میل دا حکمران جڑا بغیر پروٹوکول تو واپس اپنے گھراں جناب جڑا لوٹدا پیا جویں عام صحابی جاندے نے پے ایویں جناب اللہ دا شیر بھی جڑا جاندا پیا اللہ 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 توجہ میرے ول اج جناب رات پہ گئی نا کنکریاں زمین ہموار کیتی تھوڑی جے سیدھی کیتے تھوڑی جے اللہ اکبر کبیرہ او عمر جن نے ساری زندگی اپنے بدن دے اوتے جناب نرم و ملائم کپڑا نہیں پایا نہ صدقے قربان جاواں اللہ اکبر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آوے پیار اللہ اکبر میرے نبی نے یارانہ ایک دوسرے دے نال جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میں جنتی شہزادہ حسین کو ماننا نواسہ رسول حسین کو ماننا ابن بطول سیدہ بطول دا لخت جگر میں حسین کو ماننا اللہ اکبر جنت کے نوجوانہ دا سردار میں حسین کو ماننا اللہ اکبر کبیرہ نبی دیا آنکھوں دے دو پھول میں حسین کریمین کو ماننا نہ صدقے قربان جاواں آپ فرماندے نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر منبر رسول پہ کھڑے ہو کے خطبہ دیندے نے پہ حسین پیارے نے اپنی زبان تو جناب موتی بخیرے نال نہ صدقے قربان جاواں آپ فرماندے نے میں دیکھیا عمر دے خردرے جناب لباس دے اندر موٹے جا لباس دے اندر واللہ گرمی بھی شدید ہے اللہ اکبر کہ میں جناب وینا وا پیال اچانک میری نظراں پیاں ایک جگہ تے جناب پیوند لگیا ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے کپڑیاں نو اور نظر پئی نال دوسرا جناب نظر آ گیا تیسرا نظر آ گیا اے کون ہے علی بن جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ جناب حسین فرماندے نے کہ میں ویکھیا تے گنیا 12 ٹاکیاں جڑیاں سن 22.5 لاکھ مربع میل حکمران دے جناب جڑا کپڑیاں نو لگیاں سن مسجد نبوی دے جناب منبر دے اوپر کھڑے ہو کے تو خطبہ ارشاد فرماندے نے پے اللہ اکبر او میں صدقے قربان جاواں آپ جناب زمین ہموار کر دے اور ایک پتھر تھوڑا جا لے کے سر والے پاسے رکھ لیا لیٹ گئے نال آسمان وال نظراں پیاں آسمان دے اوتے جناب نظراں پیاں ستارے ٹمٹما رہے نے چمکدے نے پے دمکدے نے پے او میں قربان جاواں ویکھیا اچانک جڑا چل جناب طلوع ہویا اور جناب ایستا جڑا ہے ودا جاندا وڈا ہوندا جاندا ہے اللہ اکبر کبیرہ جناب اس طریقے دے نال سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے اے ویکھدے نے پے تے اپنے رب نال گلاں کردے نے عرشاں والیا ربا اے چن طلوع ہویا تے چھوٹا جا سے آہستہ نے ودنا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ اے غروب بھی ہو جائے گا اے کائنات دے اعمال کا اے عمر دی زندگی بھی انجی سے اللہ اکبر کبیرہ عمر دی زندگی دا بھی ہوئی حساب ہے عمر چھوٹا جا سی عمر کبھی او عمر سے جنہیں جناب اونٹ چران دا بھی ول نہیں سی آیا کردا اور اپنے ابو دے کولوں ڈانٹ ڈپٹ کھا کے مارا کھا کے ابو جڑا ہے خطاب جڑا کہندا ہوندا سی اور تینوں تے اونٹ چران دا بھی ول نہیں اس اونٹاں دے چرواہے عمر نو
اللہ تیریاں عظمتاں تے تیریاں قدرتاں تے تیریاں شاناں نے نبی دیاں غلامیاں دے بدلے دے اندر 22.5 لاکھ مربع میل دا حکمران بنا دتا۔ اللہ اکبر، اللہ عمر دی زندگی بھی ہے پیدا ہویا سا بچپن تو لڑکپن دے اندر جوانی دیا بہاراں بھی ویکھیاں ہن بڑھاپے دیا دہلیزاں دے اندر قدم رکھ لیا عرشاں والے ربا عمر دے اعصاب جڑے نے کمزور ہو چکے نے ہونے بوجھ نہیں اٹھا سکتے اے کائنات دے مالکات اور عمر دا دل کردا تیرے نال ملاقاتاں کرن نو اللہ اکبر کبیرہ سفر طے کردیا مدینہ طیبہ دے اندر آ گئے نال مدینہ طیبہ دے اندر پہنچے اللہ اکبر کبیرہ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ میں صدقے قربان جاواں آپ فرماندے نے اے پیارے عمر جے اگر تسی اجازت دیو میرا ایک غلام ہے بڑا ہی کاریگر ہے بڑا فنا دا ماہر ہے اللہ اکبر کبیرہ نقاش بڑا آلہ ہے نجار بڑا آلہ ہے اللہ اکبر کبیرہ اہن گری دا کم بڑی نفاست دے نال کردا ہے جے تسی مینوں اجازت دیو میں تہاڈی خدمت دے اندر ایتھے مدینے دے اندر بھیج دینا وا تاکہ مسلماناں دی سنت نو جڑا فروغ ملے نا مسلمان جڑے ترقی یافتہ ہو جان سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں مغیرہ اس بندے نو تو بھیج دے اللہ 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 اے جناب آ گیا نال تے آندے سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ دی شکایت لے کے امیر المومنین دی خدمت دے اندر حاضر ہو جاندا ہے آندے امیر المومنین میرا مالک جڑا ہے میرے کو جڑا بڑا بھاری ٹیکس لیندا ہے اللہ اکبر کبیرہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے تیرے کو ٹیکس کنا لیندا ہے 2 آنے لیندا پر ڈے جڑا ہے اللہ اکبر یا 2 درہم لیندا ہے او میں صدقے قربان جاواں میرے فاروق پوچھ دے نے او کم کی کرنا ہے آندا میں کم نقاشی دا بھی کر لینا وا نجاری دا بھی کر لینا وا اہن گری دا بھی کر لینا وا چکیاں آٹے بنان والیاں جڑیاں نے او بھی میں بنا لینا میرے امیر المومنین فرماندے نے میرے پیغمبر دا دیوانہ میرے پیغمبر دا سسر علی دا دماد رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اللہ اکبر جننے تو فن جاننا ہے انہاں دے مطابق تے ویکھیا جائے تے کوئی ٹیکس زیادہ نہیں دل دے اندر جناب کنجر حسد لے کے جنا چلا گیا بغض رکھ کے جناب بے ایمان اتھوں چلا گیا نال اللہ اکبر کبیرہ اجے 2-4 دن ہی گزرے نال تے میرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے بلوایا آپ آندے نے ہوئے ابو لولو او فیروز انج کر مینوں پتہ لگا ہے تو جڑا چکی بڑی کمال دی بنانا ہے انج چکی ایک ایسی بھی تیار کرنا جڑی ہوا دے بل بوتے دے اوتے چلدی ہے نہ پئے او ایک چکی میرے واسطے بھی تیار کر دے اے پچھلا بغض اپنے ذہن کے اندر رکھ دیا ہویا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کہندا ہے میں چکی تانوں ایہو جی بنا کے دیواں گا مشرق تو مغرب تک چرچے ہو جان گے گلگلا مچ جائے گا رولا پہ جائے گا اس طرح دی بے مثال چکی تیار کر کے دیواں گا اللہ اکبر کبیرہ اور میرے فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں جاندیاں نو ویکھ دینے پہ اپنے یاراں نو آندے نے ساتھیو مینوں انج لگدا ہے کہ آ بندہ جویں مینوں قتل دیاں دھمکیاں دے کے گیا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار کہندے نے اے امیر المومنین اگر تسی حکم دیو تے اسی انو گرفتار کر لینے آ پابندے سلاسل کر دینے آ جیل دے اندر سٹ دینے آ واہ عمر میں تیری عظمت تو کائنات قربان کر دیواں آپ فرماندے نے میں انو گرفتار کیویں کر سکنا وا اونے تے اجے کوئی جرم کیتا ہی نہیں جرم تے کیتا نہیں میں کیویں انو گرفتار کراں اللہ اکبر کبیرہ تے جناب چلا گیا 26 یا 27 ذوالحج
تو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کی عادت مبارکہ سی اونی دیر تک مسلح امامت نہیں سن آؤتے جنی دیر تک صف بندی نہیں سی ہو جاتی سارے صف جڑا نہ ہو صحیح درست کروا کے تو پھر آپ آؤندے فجر دی نماز دا ٹائم ہے تے او جتھے لیٹے سن نا بات رہ گئی اوتھے اپنے رب نال ملاقات گلاں باتاں کر کے تے جناب اے دعا کر دے اللہم ارزقنی شہادتن فی سبیلک اللہ سونیا عمر دا دل کردا ہے مینوں موت آئے تے شہادت دی موت آئے اور تیرے رستے دے اندر ہی آئے وجعل موتی فی بلد رسولک تے میری موت آوے تے تیرے نبی دے شہر دے اندر ہی آوے اللہ اکبر دو دعاواں کیتیاں ہن ذرا کو اندازہ کرے جے ادھر جناب جڑا او ظالم بے ایمان مجوسی بندہ جڑا ہے فروز نامی ابو لولو دی کنیت اے جناب جڑا اپنے دل دے اندر بغض رکھ دے آیا اج بھی ہے میرا بغض رکھ کے میرے فاروق دے بارے دے اندر میرے نبی دے یاراں دے بارے دے اندر اللہ اکبر کبیرہ اپنی غلیظ زباناں استعمال کردے نے او میں صدقے قربان جاواں جناب عمر رضی اللہ تعالی عنہ صفا درست فرمائیاں نال صفا درست کرن تو بعد دے اندر آپ مسلے دے اوپر کھڑے ہو گئے اور جنہ روشنیاں دا دور ہے انہاں روشنیاں نہیں سن نہ اودوں ہوندیاں چراغ جناب ایک سائڈ دے اوپر جلدا ہے پیا اے ظالم جڑا جناب میرے پیغمبر دے یاراں دے آن تو پہلے جڑا ہے دو تاری خنجر جنوں زہر دی پان دتی گئی ہے اللہ اکبر کبیرہ آگے تے ممبر رسول دے پیچھے لکیا ہوا ہے جب میرے فاروق آ کے مسلے دے اوپر کھڑے ہو کے تکبیر تحریمہ دے واسطے کہندے نے اللہ اکبر تکبیر تحریمہ کہنا اے ظالم جناب اٹھ کے آ کے تے خنجر دے وار کردا ہے اللہ اکبر کبیرہ کئی روایات دے اندر ہوندا ہے 11 زخم جڑے نے او جناب میرے فاروق نو آئے نے نال اللہ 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 ایک زخم ایسا آیا ہے جڑا جناب ناف کے تھلے آیا ہے ایڈا کاری جناب زخم آیا نال میرے فاروق رضی اللہ تعالیٰ نو بول جناب جنا چپ ہو گیا خاموشی تاری ہو گئی رولا نے پہن دیتا ہے اللہ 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 اے ظالم ہو تو نسیا وار کر کے دیگر صحابہ بھی جڑنے زخمی ہوئے نا ہے اے دے نس دے نسا دیا اللہ اکبر پھر جناب باہر نکلن کی کوشش کردا ہے پیار اب ایک میرے نبی دا دیوانہ جناب ہوندا ہے پیار او دیکھدا کی ہے اے بندہ جڑا ہل چل مچا کے تے اس طرح لگا ہوندا ہے ہڑبڑیا جناب جڑا نسیا ہوندا ہے پیار اے لازمی کوئی نہ کوئی معاملہ جڑا گمبھیر ہے انہیں اپنی چادر اتار کے اس بندے دے اوپر جناب سٹ دیتی نال انہوں اپنی چادر دے اندر پیٹ لیا اینوں پتہ لگا کہ میں نس نہیں سکتا اپنے آپ کو خنجر مار کے جناب خودکشی کر لیندا ہے اللہ اکبر کبیرہ ادھر جناب جڑا سیدنا عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ میرے عمر دے پیچھے جناب کھڑے نے انہوں نے فٹافٹ اگے ہو کے مختصر جیاں سورتاں پڑھ کے جماعت کروائی نال نماز پڑھن تو بعد دے اندر او دوستا ویکھ لے توجہ کر لے تیری دکان نماز دے ٹائم تے بند نہیں ہوندے تیرا کاروبار نماز دے ٹائم تے بند نہیں ہوندا تیری فیکٹری نماز دے ٹائم تے بند نہیں ہوندے تیریاں محفلاں جناب جڑیاں نماز دے ٹائم تے چھٹیاں چھڑدیاں نے او میں صدقے قربان جاواں اپنے پیغمبر دے یاراں تو اگے جناب 2.5 لاکھ مربع میل دا حکمران زخماں دے اندر گھائل ہو کے جناب تڑپدا پیا تکلیف دے اندر لیکن نماز چھڈی نماز پوری کی نماز تو بعد اندر ویکھیا اٹھایا کر لے کے گئے مدینے کا سب تو بڑا طبیب جڑا اس کو بلایا گیا نبیز تیار کر کے بلایا گیا لیکن جیڑی دعا دیندے نے اس زخمہ دے ذریعے باہر آؤندی ہے پئی تے صحابہ دیاں جناب حرصیں ختم ہو گئیاں تو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے بھی موقع دی نزاکت نو ویکھدیاں ہویا آپ فرماتے ہیں پیارے عبداللہ جی ابو جان فرمایا جا امی جی عائشہ دے کول رضی اللہ تعالیٰ عنہ
تے جا کے نہ کبھی کہ میں امیر المومنین دا پیغام لے کے آیا ہوں آخی خطاب دا پتر عمر جڑا ہے او دا میں سندیسہ لے کے آیا ہوں امی جی عمر دا جڑا ہے ایک کہنا ہے او بھی خاشے وے اللہ اکبر عمر دی آرزو ہے وے کہ نبی علیہ السلام تے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دے پہلو دے اندر انہاں دے قدمہ والی سائڈ تے جڑی جگہ بچی ہے اگر میرے اوتھے دفن ہون دا جناب جڑا سبب بن جائے دفن ہون دیاں اجازتاں نوں مل جانا عمر دی زندگی دیاں خواہشاں پوریاں ہو جاندیاں نے اور تیری میری امی عائشہ رضی اللہ تعالی عنہا روئی جا رہی نے آندیاں نے پتر عبداللہ یہ جگہ تو میں اپنے واسطے رکھی سی لیکن میں اپنی ذات نالوں عمر نو ترجیح دینی ہے جا اپنے ابو نو جا کے کہہ دے کہ جیڑی جگہ ایسا نے اپنے واسطے رکھی سی اس ایسا نے وہ جگہ تیرے واسطے وقف کر دیتی اللہ اکبر کبیرہ میرے دوستو میرے بزرگوں 6 رکنی کمیٹی بنائی اور انہوں نے وصیت کی تھی اہل ذمہ جڑے انہوں نے حقوق انہوں نے پامال نہ کیتا جائے اسلام دیاں حدود وغیرہ وہ جناب پار نہ کیتا جائے اللہ اکبر کبیرہ خلافت دے معاملے دے اندر ایک 6 رکنی مجلس شورا جہاں میں عمر انتخاب کر چلیا وا انہاں دے اندروں جناب جیڑا بھی تانوں بہتر نظر آئے اللہ اکبر نبی دے یار سارے بہتر نے لیکن جیڑا بھی تانوں مناسب لگے اونوں اس مسند دے اوتے جڑا ہے او فائز کر دیا جے اللہ اکبر کبیرہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ یکم محرم اللہ اکبر کبیرہ ہفتے دا دن 10 سال 6 مہینے اور 4 دن خلافت دے پورے کر کے اس کائنات کو خیر باد کے جایا اپنے خالق حقیقی دے نال جا ملے سیدنا صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نے جناب جنازہ پڑھایا اور عبدالرحمن ابن عوف سیدنا عثمان بن عفان سیدنا علی ابن طالب اور حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ سیدنا زبیر رضی اللہ تعالی عنہ انہاں نے جناب مل کے میرے فاروق کو لہر کے اندر اتاریا اللہ اکبر اور پیارے پیغمبر علیہ السلام دے پہلو دے اندر دفن کر دیتا میرے دوستو میرے بزرگوں ٹائم نے اجازت نہیں دیتی وگرنہ تفصیل دے نال باتاں بیان کردا لیکن میں اہل دل دی بات جڑی ہے جو دے دل دے ارمان نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر انہاں دا میں تذکرہ کر کے انشاءاللہ پھر نماز پڑھنے اللہ اکبر کون عمر دے نا تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں کون عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر حضور دیاں دعاواں دا جواب ہے عمر نو خود میرے نبی علیہ السلام نے آپ منگیا دین اسلام دے عروج تے شباب دے واسطے اللہ پاک دی پسند عمر کیڑا عمر دے نا تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن نہیں لب کھول دائے ابن خطاب جو بولن نہیں لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے ایک نئے 5 مقامات ایسے نے کہ جڑے جناب اللہ پاک نے عمر رائے فرشتے دین دے تے اللہ اپنے آسمان تو قرآن بنا کے میرے پیغمبر دے دل دے تے نازل فرما دیندے نے اللہ اکبر کبیرہ اور ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے
مسکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اوے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آخری جملہ پہ میرا سلام او پتر حلالی ماں تو جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا لوگ حیا کر دے او پتر حلالی ماں تو جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا یارو حیا کر دے اوے عمر نو نہیں پہچانیا یارو کم ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آخر دعوانا الحمدللہ رب العالمین